الحمد لله وحده من لا نبي بعده، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان المتعدي اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. آمنت بالله، صدق الله مولانا العلي العظيم، وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. کوئی زبان خاموش نہ رہے، بآواز بلند درود پاک پڑھیے، الصلاة والسلام۔ السلام عليك يا سيدي يا رسول الله۔ پڑھیے، الصلاة والسلام۔ محبت کے ساتھ، کوئی زبان خاموش نہ رہے۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا نبي الله. يا رسول الله انظر حالنا، يا حبيب الله اسمع قالنا، إننا في بحر هم غرق فزيتي سهل لنا أشغالنا. بندہ پروردگارم، امت احمد نبی، دوستدار چار یارم، تابع اولاد علی، مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ امداد کن، امداد کن، از رنج و غم آزاد کن، در دین و دنیا شاد کن، یا غوث اعظم دستگیر۔ گنج بخش فیض عالم، مظہر نور خدا، ناقصاں را پیر کامل، کاملاں را رہنما، فریدا دستگیرا بادشاہا مرشدا، از طفیل رحمت للعالمین چشم کرم بر ما۔ معزز محترم سامعین حضرات، اج دی بابرکت محفل میلاد النبی صلی اللہ علیہ وسلم اپنی اس مرکزی جامع مسجد فاروقیہ دے اندر انعقاد پذیر ہے، جس دے اندر صدارت خطیب اہل سنت، فخر اہل سنت، حضرت العلامہ اسیر ناموس رسالت علامہ قاری فدا حسین قادری صاحب آپ فرما رہے ہیں، اور علماء کرام دا جمع غفیر ہے۔ اگر اک اک دا ناں لواں تے وقت زیادہ گزر جائے گا، اور وقت دی حد دے اندر رہ کے میں اپنے کچھ ملفوظات آپ تک پہنچانا چاہنا ہاں۔ دعا ہے اللہ تعالیٰ حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ آمین۔ بولیے ذرا سبحان اللہ۔ سبحان اللہ۔ اور الحمدللہ حضور شیخ الحدیث والتفسیر، استاذ العلماء، عالم نبیل، فاضل جلیل، مفتی اعظم پاکستان، حضور قبلہ شیخ الحدیث مفتی محمد سعید احمد صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ، نور اللہ مرقدہ، آپ دی ایہہ جامع مسجد ہے۔ اس منبر تے بیٹھ کے حضور قبلہ شیخ الحدیث نے 40 سال تک یا 50 سال تک قال قال رسول اللہ پڑھایا ہے۔ سبحان اللہ۔ ایویں نہیں، ایڈی بڑی ہستی دا ناں لیا ہے تے فیر تسی سبحان اللہ مٹھی آندے ہو، ڈٹ کے بولو نا سبحان اللہ۔ اور بہت بڑے اعزاز کی بات ہے میرے واسطے کہ میں حضور قبلہ شیخ الحدیث رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ دی مسجد دے اندر اور قبلہ علامہ صاحب دی موجودگی دے اندر ملفوظات پیش کرن دی سعادت حاصل ہے۔ دعا ہے اللہ تعالیٰ حق سچ بیان کرن دی توفیق دیوے۔ آمین۔ مینوں سنان توں بعد، تہانوں سنن توں بعد اللہ استقامت نصیب فرمائے۔ آمین۔ گرامی قدر، قرآن مجید برہان رشید دی اک آیت مبارکہ نوں پڑھن دا شرف حاصل کیتا ہے۔ میں اوہی سبق جو میرے استاداں نے مینوں پڑھایا ہے، میں اوہ تہاڈے تک پہنچانا ہے۔ اللہ نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا، یا ایھا النبی۔ قرآن قصر وحدت سے چلا، لوح محفوظ پہ آیا، لوح محفوظ سے چلا، آسمان دنیا دے بیت العزت تے آیا، بیت العزت تے آ کے قرآن بیٹھ گیا، انتظار کرن لگ پیا کہ کدوں سوہنا آوے تے میں جاواں۔ سبحان اللہ۔ ایڈی مٹھی سبحان اللہ تے۔ میں تے تہانوں دسدا پیا، قبلہ پیر صاحب جنہاں دا اصل خطاب ہے نا، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ اک سید زادے دا ناں لیا ہے تے سید زادہ دی جلوہ گری ہو گئی۔ سبحان اللہ۔ ایسی بات ہے، صحیح بات ہے۔ اللہ پاک سادات دا سایہ قائم فرمائے۔ آمین۔ حضرات بڑی توجہ، قرآن قصرِ وحدت توں چلیا۔ میرے ول توجہ ہے جناب؟ سبحان اللہ۔ ٹھیک ہے کہ میں ایتھے مسجد وچ پڑھیا، اسے درس وچ پڑھیا، پر ایہہ نہ کرو بھئی چلو ایتھے دے آپ دا بندہ ہے تے گھر دی گل ہے، سبحان اللہ تاں پڑھنا، بولنا چاہیدا۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر! اللہ اکبر! نعرۂ رسالت! یا رسول اللہ! نعرۂ حیدری! یا علی! نعرۂ غوثیہ! یا غوث۔ قرآن قصرِ وحدت توں چلیا، لوح محفوظ تے آیا، لوح محفوظ توں چلیا، آسمانِ دنیا دے بیت العزت تے آ کے قرآن رک گیا، انتظار کرن لگ پیا، کدوں سوہنا آوے تے میں جاواں۔ سبحان اللہ۔ انج کہہ لو کہ سوہنا کدوں آئے گا اور اپنے پاک دندانِ مبارک دے اندر مسواک مارے تے میں جاواں۔ سوہنا اپنا چہرہ چمکائے تے میں والضحیٰ بن کے جاواں۔ سبحان اللہ۔ بولو نا سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں والضحیٰ بن کے جاواں۔ سوہنا اپنیاں واللیل زلفاں دے اندر کنگھی واہوے تے میں جاواں۔ سوہنا اپنا چہرہ قبلہ رخ فرمان تے میں قد نریٰ تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاہا، میں بن کے جاواں۔ جے سوہنا رات دے ویلے اٹھ کے کھڑا ہو کے نماز پڑھے، میں یا ایھا المزمل بن کے جاواں۔ سوہنا چادر پائے، میں یا ایھا المدثر بن کے جاواں۔ جے سوہنا بدر جائے، میں بدر جاواں۔ سوہنا احد جائے، میں احد جاواں۔ خندق دے گڑھے تے جائے، میں خندق دے گڑھے تے جاواں۔ جے سوہنا پاک رسول غاراں تے جائے تے میں غاراں تے جاواں۔ جے کملی والا پہاڑاں تے جائے تے میں پہاڑاں تے جاواں۔ بڑی توجہ حضرات، جملہ اپنے دل دی تختی تے نوٹ کرنا۔ اگر میرا نبی پاک بستر تے ہے اور سیدہ عائشہ صدیقہ میرے پاک نبی دی پاک بیوی آپ وی بستر تے موجود نیں، حالانکہ بستر تے، خاوند دے بستر تے عورت ناپاک ہو جاتی ہے، لیکن میں قربان جاواں، کیا سیدہ عائشہ دی پاکی ہے کہ محمد دے بستر تے قرآن آ وی رہیا ہے، قرآن جا وی رہیا ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ، اللہ محمد چار یار حاجی خواجہ غلام فرید۔ تو حضرات، قرآن پاک انج کہہ لو میرے محبوب دی نعت ہے۔ سبحان اللہ۔ حضور دی نعت، قرآن توں بڑھ کے کوئی نعت نہیں۔ سبحان۔ اچھی بولو نا، سبحان اللہ۔ فرمایا، یا ایھا النبی، یا دا معنی ہے اے، عربی دے اندر یا دا معنی کیا ہے؟ اے۔ تے اگے ہے النبی، صرف نبی نہیں، النبی ہے۔ بڑی توجہ حضرات، النبی ہے۔ اچھا، جتنے وی تسی میرے اعلیٰ حضرت توں علاوہ جتنے وی مترجمین نے ترجمے کیتے نیں، انہاں نے تے نبی ہے تے تھلے وی نبی ہے۔ جے اگر یا دا معنی اے ہے تے نبی دا معنی وی تے چاہیدا ہے۔ سبحان اللہ۔ ایویں گل ہے نا بھئی، نبی دا معنی تے چاہیدا ہے نا۔ اگر یا تے یا دا معنی نہ کرو، جے یا دا معنی کیتا ہے تے پھر نبی دا وی کرو۔ سبحان اللہ۔ میں کہیا نبی دا معنی کیوں نہیں کردے؟ اس واسطے نبی دا معنی اس واسطے نہیں کردے کہ اگر نبی دا معنی کریے تے عقیدہ اہل سنت سچا ہوندا پیا۔ سبحان اللہ۔ ہائے ہائے، بولیے، بولیے۔ عقیدہ اہل سنت سچا ہوندا پیا، اس واسطے کہ النبی المخبر، النبی الظاہر، النبی الباطن۔ نبی وہ ہوتا ہے جو غیب کی خبر دے، نبی وہ ہوتا ہے جو باطن کو جان جائے، نبی وہ ہوتا ہے جو کل کی خبر دے۔ اور نبی ہوندا ہی اوہ، بسم اللہ۔ ہاں، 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 انشاءاللہ۔ نبی اوہ ہوندا ہے جیہڑا کل دی خبر دیوے۔ سبحان اللہ۔ بلبل نبی اوہ ہوندا ہے جیہڑا کل دی خبر دیوے، اور نبی اوہ ہوندا ہے جیہڑا غیب دیاں خبراں دیوے۔ سبحان اللہ۔ بلبل، غیب دیاں خبراں میرا نبی دیندا ہے۔ اور پڑھو قرآن مجید کہ نبأ دا مبدأ اشتقاق، نبی دا مبدأ اشتقاق ہے نبأ، بہت بڑی خبر۔ یہ بہت بڑی خبر کیا ہے؟ کسے نبی نے رب نوں ویکھیا نہیں، میرا نبی رب نوں ویکھ کے آیا۔ میرے نبی نے فرمایا، رأیت ربی فی احسن صورۃ۔ فرمایا، سوہنیا، 1,24,000 نبی آئے، کسے نبی نے ویکھیا نہیں۔ اگر مینوں ویکھیا ہے تے سوہنا تیری اکھ نے ویکھیا ہے، تے میں چاہنا ہاں کہ کوئی ایہو جیہا سوہنا ہووے جیہڑا مینوں ویکھ کے تے جا کے دنیا نوں دسے، رأیت ربی فی احسن صورۃ۔ لوکو، میں محمد نے خدا ویکھ کے آیا۔ سبحان اللہ۔ میرا نبی تمام نبیاں توں فضیلت والا ہے۔ اور نال ہے الف لام اوہدی۔ سارے نبی نیں۔ آدم نبی ہے، النبی نہیں۔ شیث نبی ہے، النبی نہیں۔ نوح نبی ہے، النبی نہیں۔ لوط نبی ہے، النبی نہیں۔ یحییٰ نبی، النبی نہیں۔ جناب زکریا نبی، النبی نہیں۔ جناب سیدنا یعقوب علیہ السلام نبی، النبی نہیں۔ یوسف علیہ السلام نبی، النبی نہیں۔ 1,24,000 جتنے نبی آئے، رب نے ساریاں نوں نبی فرمایا، کسے نوں النبی نہیں۔ یا اللہ کیوں؟ فرمایا، سوہنا، سارے نبیاں دا مقام اک پاسے ہے، آمنہ دے لال دا مقام اک پاسے ہے۔ سبحان اللہ۔ بولو، بولو، میرے نبی دا مقام اس واسطے کہ رب نے فرمایا، سوہنیا، تیرا شان اے وے۔ اللہ نے قرآن مجید دے اندر حضور دا مقام بیان فرمایا۔ کدھر فرمایا، یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا۔ سبحان اللہ۔ کدھر رب نے فرمایا، یا ایھا المزمل۔ سبحان اللہ۔ سبحان اللہ نہیں آتا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایڈی بے رخی نہیں چنگی ہوندی، اچی بولو سبحان اللہ۔ فرمایا، یا ایھا المدثر، یا ایھا المزمل۔ ایہہ کیہدی شان بیان ہوندی پئی ہے؟ تیرے میرے آقا دی عظمت بیان ہوندی پئی ہے۔ میرے اعلیٰ حضرت نے بڑا سوہنا ترجمہ کیتا ہے۔ آپ فرماندے نیں، یا نبی، یا نبی، یا نبی، یا نبی، یا نبی، یا نبی، یا نبی۔ سارے مل کے آکھ لو، یا نبی، یا نبی، یا نبی۔ نبی آکھن لگے تے تینوں شرم آندی نہیں؟ سیدی مرشدی۔ یا نبی، یا نبی۔ سیدی مرشدی۔ یا نبی، یا نبی۔ یا نبی، یا نبی، یا نبی، یا نبی، یا نبی، یا نبی، سب سے اعلیٰ اولیٰ ہمارا نبی، سب سے اعلیٰ ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، یا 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 سبحان اللہ۔ فرمایا، میرا نبی سب تمام انبیاء توں افضل ہے۔ سبحان اللہ۔ سارے نبی شان والے، پر میرے نبی دی فضیلت تمام انبیاء توں اعلیٰ۔ اور توجہ کرنا حضرات، جہاں فرشتے پر بچھائیں، جن کے قدموں کے نیچے فرشتے پر بچھائیں، اسے طالب علم کہتے ہیں۔ سبحان اللہ۔ بولیے سبحان اللہ۔ سبحان اللہ۔ اسے طالب علم کہتے ہیں۔ طالب علم جن کی جوتیاں صاف کریں، انہیں استاد کہتے ہیں۔ استاد جن کا ادب کرے، انہیں عالم کہتے ہیں۔ عالم جن کا ادب کرے، ان کو فقیہ کہتے ہیں۔ فقیہ جس کا ادب کرے، اس کو محدث کہتے ہیں۔ محدث جس کا ادب کرے، اسے راوی کہتے ہیں۔ راوی جس کا ادب کرے، حضرات بڑی توجہ، ہیں، تبع تابعی جس کا ادب کرے اس کو تابعی کہتے ہیں، تابعی جس کا ادب کرے اسے صحابی کہتے ہیں، صحابی جس کا ادب کرے اسے رسول کہتے ہیں، رسول جس کا ادب کرے، صحابی جس کا ادب کرے اسے نبی کہتے ہیں، نبی جس کا ادب کرے اسے رسول کہتے ہیں۔ آدم سے لے کر عیسیٰ تک کے نبی جس کے استقبال کے لیے کھڑے ہو جائیں اسے محمد کہتے ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تہاڈی سبحان اللہ توں وی سبحان اللہ۔ سبحان اللہ۔ کیا بات۔ بھائی، اسے محمد کہتے ہیں، آدم سے لے کر عیسیٰ تک کے نبی جس کے استقبال کے لیے کھڑے ہو جائیں، اسے محمد کہتے ہیں۔ اور محمد صلی اللہ علیہ وسلم جن کے لیے کھڑے ہو جائیں، اسے فاطمہ کہتے ہیں۔ اور فاطمہ چادر تطہیر سے جوڑے صاف کر کے جنہیں پیش کریں، اسے مولا علی کہتے ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ۔ اور حضرات توجہ، درود پاک پڑھنے ہیں، ان اللہ وملائکتہ یصلون علی النبی، بے شک اللہ اور اس کے فرشتے درود بھیجتے ہیں، علی النبی، نبی پر۔ اب رب نے نہیں فرمایا کہ درود محمد پر، یہ نہیں فرمایا کہ درود رسول پر، یہ نہیں فرمایا کہ درود عبد تے، نہیں۔ اگر قرآن پڑھو تے رب نے میرے آقا نوں عبد بھی فرمایا ہے۔ سبحان اللہ۔ عبد ہی فرمایا ہے۔ حضور دی ولادت ہوئی، نام رکھیا گیا محمد۔ بولو نا سبحان اللہ۔ سبحان اللہ۔ یا میں تہانوں سمجھا نہیں سکدا پیا، یا تسی سمجھنا نہیں چاہندے، ایک گل ہے۔ صحیح گل۔ کیونکہ مینوں اردو وچ تقریر کرنا مشکل ہے۔ صحیح گل۔ علامہ صاحب تو اردو وچ خطاب فرماندے، میری زبان پنجابی ہے تے میں پنجابی بڑی آسانی نال بولنا۔ اس واسطے شاید تسی اس واسطے نہیں بولدے پئے ہو۔ توجہ اللہ۔ درود محمد پر نہیں فرمایا، درود عبد پر نہیں فرمایا، درود رسول پر نہیں فرمایا، درود فرمایا ہے علی النبی، درود ہے نبی تے۔ سبحان اللہ۔ بولو نا سبحان اللہ۔ درود ہے نبی تے۔ بھئی وجہ کیا ہے اوہدی؟ وجہ اگر ایہہ ہوندا کہ محمد تے درود، تے فیر اودوں توں درود جدوں توں سرکار دا نام محمد رکھیا گیا۔ سبحان اللہ۔ سمجھ آ رہی میری بات؟ بھئی جدوں محمد نام رکھیا گیا، ایہدا مطلب ہے فیر اودوں توں درود۔ اگر فرمایا جاندا کہ بعبدہ تے درود، تے فیر ایہدا مطلب ایہہ ہوندا کہ جدوں دا نبی پاک صلی اللہ علیہ وسلم معراج تے گئے نیں، معراج والی رات توں درود۔ سبحان اللہ۔ سمجھ آ رہی میری بات دی؟ بھئی معراج والی رات توں درود۔ اگر ایہہ فرمایا ہوندا کہ رسول تے درود، تے فیر مطلب ایہہ ہوندا کہ جدوں حضور نے 40 سال توں بعد اعلان نبوت فرمایا، تے اس توں بعد سرکار تے درود شروع۔ درود محمد تے نہیں فرمایا، درود عبد تے نہیں فرمایا، درود رسول تے نہیں فرمایا۔ بھائی درود فرمایا ہے علی النبی، نبی تے۔ تے سوہنا نبی کدوں دا ہے؟ کنت نبیا وآدم بین الماء والطین، کنت نبیا وآدم بین الروح والجسد۔ ہالے آدم دی مٹی نہیں گنھی گئی، میرا نبی اودوں وی نبی سی۔ جب سے میرا نبی نبی ہے، تب سے محمد کی ذات درود پاک۔ سبحان اللہ۔ سمجھ آ رہی ہے؟ اودوں توں درود ہے۔ اچھا، بڑا اہم مسئلہ ہے کہ لوگ آکھدے نیں کہ سرکار نوں 40 سالاں توں بعد رسالت ملی، 40 سالاں توں بعد حضور نبی بنے۔ نبی جیہڑا ہوندا ہے نا، ماں دے شکم وچ ہووے تے فیر وی نبی۔ سبحان اللہ۔ پنگوڑے وچ ہووے تے فیر وی نبی ہوندا ہے۔ سبحان اللہ۔ رب دی مرضی ہے، چاہوے تے پنگوڑے چ اعلان کرواوے، چاہوے تے 40 سالاں توں بعد اعلان کرواوے۔ توجہ فرمانا حضرات۔ بھئی، کیا وجہ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 40 سال توں بعد اعلان رسالت فرمایا، حالانکہ حضرت جناب سیدنا عیسیٰ علیہ السلام ماں دی گود وچ نبی۔ سبحان اللہ۔ حضرت یحییٰ دی عمر تھوڑی، رب نے فرمایا، وآتیناہ الحکم صبیا، فرمایا اساں کتاب وی دے چھڈی ہے، نبوت وی دے چھڈی ہے۔ سبحان اللہ۔ کدوں؟ بچپنے دے اندر جناب سیدنا عیسیٰ علیہ السلام نوں نبوت، ماں دی گود دے اندر۔ سبحان اللہ۔ جناب عیسیٰ علیہ السلام دی ولادت ہوئی، ماں نے اپنی گود دے اندر چکیا تے چک کے ناصرہ شہر دے چوک دے اندر کھڑیاں ہو گئیاں۔ تے اک یہودی بابا بولیا، انہاں کہیا، یا اخت ہارون، اے ہارون دی بہن، تیری ماں وی بڑی فضیلت والی، تیرا باپ وی ایہو جہا نہیں سی، پر توں ایہہ کی کیتا؟ ایہہ کی کر کے آئی ہے؟ آپ نے فرمایا، اینوں پچھ لو۔ بولو نا سبحان اللہ۔ بھئی اگر بچہ گود دے اندر ہووے تو کوئی بندہ کسے نوں سوال کرے تو اوہ آکھے گا بھئی اینوں پچھ لو؟ ایہہ تے تاں گل کرے گا نا کہ اوہنوں یا اعتماد ہووے کہ یا بچہ بولے گا یا پھر اوہدا ذہن کم نہیں کردا، یا پھر اوہنوں ایہہ پتہ کہ بچہ بولے گا۔ آپ نے فرمایا، اینوں پچھو۔ گود وچ بچہ ہے، فرمایا، اینوں پچھو۔ انہاں کہیا، قالوا کیف نکلم من کان فی المہد صبیا؟ ایک گود دا بچہ، گہوارے دا بچہ کیویں بولے گا؟ سبحان اللہ۔ لیکن میں قربان جاواں، پیغمبر خدا حضرت جناب عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام ماں دی گود دے اندر بولے، بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قرآن تے سبحان اللہ نہ آکھو، صرف شعراں تے ہی آہندے ہو سبحان اللہ، قرآن تے جو چوکھا آکھی دا ہوندا۔ سبحان اللہ۔ انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا۔ اللہ دے پیارے نبی حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام ماں دی گود دے اندر بولے۔ آپ نے فرمایا، انی عبد اللہ، میں اللہ دا بندہ واں، آتانی الکتاب، رب نے مینوں کتاب بھی دتی ہے۔ فرمایا، وجعلنی نبیا، رب نے مینوں نبی بھی بنا چھڈیا ہے۔ سبحان اللہ۔ ایہہ قرآن اس دی وضاحت کردا پیا ہے۔ معلوم ہویا، جیہڑے کم درجے دے نبی، کسے نوں نبوت تے ملدی پئی ہے ماں دی گود دے اندر، کسے نوں نبوت ملدی پئی ہے بچپنے دے اندر۔ جیہڑے کم درجے دے نبی، تے جے میرا نبی سارے نبیاں دا سردار بن کے آیا ہے، میرا نبی سارے نبیاں دا سلطان بن کے آیا ہے۔ ایمانداری نال دسیا جے، اگر انہاں نبیاں دا احسان ہے، میرا نبی تے اوہ نبی ہے جیہڑا آدم دا نبی، نبی بن کے آیا۔ سبحان اللہ۔ میرے نبی دا کی شان ہے، ایہہ کیویں ہو سکدا ہے؟ دووے نبیاں نوں ماں دی گود دے اندر، کسے نوں بچپنے دی حالت دے اندر رب نے نبوت دتی ہے۔ جیہڑا اعلیٰ درجے دا نبی ہے، کیا 40 سال رب نے انتظار کروایا؟ نہ، نہ، میرا نبی تے اودوں وی نبی سی، حالے کوئی شے بنی نہیں، میرا نبی نبی سی۔ سبحان اللہ۔ بس احد سی یا احمد سی، بس احد سی۔ سارے مل کے آکھ لو، بس احد سی یا احمد سی، کل پسارا گل بنی آئی، کل پسارا گل بنی آئی، یاراں دیاں گلاں۔ سبحان اللہ۔ یاراں دیاں گلاں یار جانن، یاراں دیاں گلاں، او گلاں، گلاں، یاراں دیاں گلاں یار جانن، آدم تے پیارا، آدم تے پیارا گل بنیا، آدم تے پیارا گل بنیا، آدم تے پیارا گل بنیا، یاراں دیاں گلاں یار جانن، آدم تے پیارا۔ سبحان اللہ۔ یا ایھا النبی، میرا نبی تمام نبیاں توں اعلیٰ ہے۔ سبحان اللہ۔ اور میرا نبی جاندا ہے، کیونکہ نبی اوہ ہوندا ہے جیہڑا غیب دی خبر دے دے۔ سبحان اللہ۔ بولو، بولو، میرا نبی غیب دی خبر دیندا ہے۔ اور آخری بات عرض کر کے ختم کرن لگا۔ حضرت شیخ ابو ہاشم رحمۃ اللہ تعالیٰ علیہ بہت بڑے بزرگ گزرے نیں، انہاں نے ایک بڑی سوہنی گل لکھی ہے۔ توجہ کرنا حضرات، بڑی مہربانی۔ حضرات توجہ۔ انہاں نے بڑی سوہنی گل لکھی کہ حضرت سیدنا، چونکہ مہینہ ہے نا میرے غوث دا۔ سبحان اللہ۔ توجہ کرنا۔ حضور سیدنا غوث اعظم محبوب سبحانی آپ گئے حج کرن۔ جدوں آپ حج کرن واسطے گئے تے آپ دے نال 20,000 شاگرد سن۔ سبحان اللہ۔ 20,000 شاگرد۔ حضور غوث پاک دے نال کتنے شاگرد؟ 20,000 شاگرد۔ آپ گئے، جدوں آپ گئے تے آپ دا لباس بڑا اعلیٰ سی۔ سبحان اللہ۔ پہندے وی لباس سن، شاہانہ لباس۔ جدوں آپ پہنچے نا تے او مکے دے اندر پہنچے تے مفتی مکہ انہیں ویکھیا، انہیں کہیا جیہڑا اے ایڈے نورانی چہرے والا ہے، کوئی عام نہیں ہے، کوئی محبوب خدا ہے۔ ہائے ہائے ہائے۔ رب دا بندہ ہے۔ او حضور غوث پاک دی بارگاہ چ حاضر ہوئے۔ اگے جی حضور، آپ دا تعارف کی ہے؟ بلکہ تعارف نہیں، انہیں کہیا حضور، آپ دے چہرے توں اور آپ دی گفتار، رفتار، کردار توں معلوم ہوندا ہے کہ تسی عالم ہو۔ سبحان اللہ۔ بولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ فرمایا، ہاں ہاں، ثم الحمدللہ میں عالم ہوں، اور ولی عالم ضرور ہوندا ہے۔ بولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ عالم ضرور ہوندا ہے۔ حضرت غوث پاک دی بارگاہ، آپ نے فرمایا، ہاں عالم۔ میں کہا، حضور میں مفتی مکہ ہاں۔ آپ نے فرمایا، ٹھیک ہے جی، تسی میرے واسطے صاحب عزت ہو۔ کہ حضور، بات ایہہ ہے کہ آپاں کسے جگہ تے بیٹھ کے کوئی علمی مسائل تے گفتگو کریے۔ میں ٹھیک ہے۔ آپ نوں ڈرائنگ روم دے اندر مفتی مکہ لے گئے۔ جدوں مفتی مکہ لے کے گئے، گفتگو ہونی شروع ہو گئی۔ گفتگو مسائل تے شروع ہوئی۔ حضور غوث اعظم نے